اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن دنیا دے تمام قطریاں دے وچوں جڑا قطرہ اللہ کو زیادہ پیارا ہے وہ ہے آنسواں دا قطرہ۔ اگر کوئی بندہ خوف خدا وچ ایک آنسو دا قطرہ وہیندا ہے، اے اللہ کو اتنا پسند ہے، اے خوف خدا دے وچ رون والی اکھ معاشر دے نہیں نہ روسی۔ بات مولا فرمینن اگر اکھ دے وچوں ایک آنسو دا قطرہ ٹپے کے تے انسان دے رخسار تے آ ونجے، دل وچ ہوے خوف خدا تے خوف خدا وچ اکھ پئی روندی ہوے تے ایک اکھ دے وچوں آنسو دا قطرہ اس انسان دے پورے بدن تے دوزخ دی آگ کو حرام کر لیندا ہے۔ مولا فرمائے ہر عبادت دے واسطے ایک ناپ اور تول اور وزن واسطے ترازو اللہ نے خلق فرمائے، لیکن اس آنسو دے قطرے واسطے کوئی ناپ اور تول دا ترازو کوئی نہیں۔ اللہ اکبر۔ مولا فرمینن اگر آگ دے دریا ہوون ایک قطرے چ اتنی طاقت ہے جڑا خوف خدا چ نکلے او آگ دے دریاواں کو بجھا دیندا ہے۔ اللہ رب العزت ساکوں خوف خدا رکھن اور اس مالک اللہ دی بارگاہ دے وچ اپنیاں اکھی کو اون قطرے دے حصول واسطے چھوڑن دی توفیق عطا فرماوے۔ والحمد للہ رب العالمین۔